اج رات یونیورسٹی دیا کڑیاں ساریاں ٹر گیا نے یونیورسٹی سے رات نو فنکشن ہونے نے جشن ہونے نے شراباں دے نال اے مسلمان دی عزت اینو تو آزادیاں نے اینو آزادیاں نے مسلمان دی عزت گل تے چڈا بناوے اگلی گل تے تارا بناوے مسلمان دی کڑی پوری آزادی چوک وچ پینٹ پا کے شرٹ پا کے گھومدی ہوے اینو آزادیاں نے ہاں ہاں اے آزادی ہے بالکل آزادی ہے اسلام تو آزادی ہے اے جس دن مسلمان اسلام تو آزاد ہوئے نے اے او آزادی ہے چلیا ساڈا اسلام آندا ہے عورت دا منہ اوندے چاچے دا پتر بھی نہ ویکھے تے تھے سارا جگ ویکھے تے افسوس ہے میرے مسلمان ویرو عزت سریام نلام ہوئے چوکاں دے اندر روڑوں دے ہوتے سریام تے آکھن کی اے آزادی مبارک ہے اے نہیں ہے مسلمانہ دی بربادی ہے اے مسلمانہ دی آزادی اولر ہونی ہے جدوں مسلمانہ دی تیاں پردے وچ آ گئیاں مرد بار ہوئے او تو مسلمان آزاد ہونگے مسلمان دی عزت رل جاوے چونچائیں بسائیں سڑکاتے گلیاتے ہر کھانتے رلے اینو آزادی نہیں آندے سید بھی برباد ہو جائے میں نے دکھ لگتا ہے ہوئے سید تے عزت جدو عورت دے سامنے جاوے تے او برباد ہو جائے باقی کیڑی شہر رہ جانی ہے پراوا اینو آزادی نہیں کہنا اے مسلمان دی تباہی اور بربادی جے میرے پراؤ اصل آزادی ہوئے جندہ درس میرے خواجہ محمد شفیع دے گئے جندہ درس فضل آمن چشتی دے گئے دین دے پہنے دے رہنے تاں کر کے میں آنا غیرت شرم و حیا دیاں گلاں غیرت شرم و حیا دیاں گلاں کرساں کرزا راساں میں ہر درویش نو ایویں ہونا چاہیے غیرت شرم و حیا دیاں گلاں حکمت والے بندے وچوں نکل گئے نے جڑے آندے سن حکمت او نکل گئے نے وچوں ہن تسی اوویں گلاں جاری رکھنیاں نے غیرت شرم و حیا دیاں گلاں کرساں کرزا راساں میں پاویں سر سولی چڑھ جاوے حق تو باز نہ آساں میں پاویں سر سولی چڑھ جاوے حق تو باز نہ آساں میں پاک نبی دا صدقہ ثابت قدمی رب تو پاواں جی کر لے توبہ یار منا لے اے ہو پیسن جاواں جی آجا پاک نبی دے در دے